سب تو اعلیٰ جڑی ذات ہے، سب تو اشرف جڑی ذات ہے، سب تو اکمل جڑی ذات ہے وہ میرے نبی دی ذات ہے۔ میرے نبی تو خدا تو بعد افضل کوئی نہیں، اعلیٰ کوئی نہیں، اشرف کوئی نہیں، اکمل کوئی نہیں، برتر کوئی نہیں، بالا کوئی نہیں، بلند کوئی نہیں، عزت والا کوئی نہیں، عظمت والا کوئی نہیں۔ میرے نبی علیہ السلام دی جے میں ذات بلند ہے، پیغمبر دی سیرت بھی بلند ہے، پیغمبر دی صورت بھی بلند ہے۔ میرے بھائیو دوستو بزرگو، جے میں میرے نبی دی صورت ورگی صورت کسے دی نہیں، پیغمبر دی سیرت ورگی کسے دی سیرت نہیں، پیغمبر دے دین ورگا دین کسے دا نہیں، پیغمبر تے اترن والی کتاب ورگی کتاب کسے دی نہیں، میرے نبی دی امت ورگی امت بھی کسے دی نہیں۔ انجے ہی میرے بھائیو جڑا نظام میرے نبی نے امت نو دیتا ہے، اس نظام ورگا نظام بھی کائنات وچ ہے کوئی نہیں۔ اگر اس نبی دے نظام نو لے لیا جاوے میرے بھائیو دوستو بزرگو، آج بھی اگر پیغمبر دی تعلیمات تے عمل کر کے نافذ کر دیتا جاوے میرے نبی دا نظام، آج بھی اس ملک نہیں پوری دنیا دے اتے اگر میرے نبی دا نام نافذ کر دیتا جائے، پیغام نافذ کر دیتا جائے، نظام میرے نبی دا نافذ کر دیتا جائے، اگر ایک ملک وچ نافذ ہو جائے اے ملک سارے ملکاں تو اچھا ہو جائے گا۔ اگر ایک گھر وچ نافذ کر دیتا جائے او گھر گھراں چوں اعلیٰ ہو جائے گا۔ اگر ایک بستی پنڈ وچ نافذ کر دیتا جائے او بستی بستیاں تو اعلیٰ ہو جائے گی۔ ایک شہر وچ نافذ کر دیتا جائے او شہر شہراں تو اعلیٰ ہو جائے گا۔ اللہ دے نبی دا نظام مکے وچ آیا تے مکے ورگا شہر کوئی نہیں، میرے نبی دا نظام مدینے وچ آیا ہے تے مدینے ورگا شہر کوئی نہیں۔ پیغمبر دا نظام جدو نافذ کر لو، نظام نافذ کرن تو بعد اس جگہ تے امن بھی آئے گا، خوشحالی بھی آئے گی، برکت بھی آئے گی، رحمت بھی آئے گی، بیماریاں بھی دور ہو جان گیاں، شفا بھی آئے گی۔ نظام نبی دا نافذ کر دیتا جائے میرے بھائیو، دعائی وچ شفا نہیں، مدینے دی مٹی وچ بھی شفا آ جائے گی۔ نظام نبی دا نافذ کر دیتا جائے، پیغام نبی دا نافذ کر دیتا جائے میرے بھائیو دوست بزرگو، ہر ریاست ہر ملک دی تین چیزاں ہر ریاست دی ضرورت ہے، تین چیزاں ہر ملک دی ضرورت ہے۔ او دے پیچھے ملک ہر بادشاہ آن والا کوشش کردا ہے کہ میں ان تین چیزاں دے اتے قابو پا لواں، میری حکومت دے چے تین چیزاں نافذ ہو جان، میں کنٹرول کر لواں۔ پہلے نمبر تے آ کے امن ہے کہ ملک وچ امن پیدا ہو جائے، جے دے آن نال ملک چ امن پیدا ہو جائے انہوں بھی بڑا کامیاب لیڈر سمجھا جاندہ ہے۔ پہلی گل ہے ضرورت بھی ہے ملک دی کہ ملک چ کی آ جائے جی، امن پیدا ہو جائے۔ دوسری ضرورت ہر ریاست دی ہر ملک دی دوسری ضرورت اے وے کہ اس ملک دا روب دبدبہ دوسرے ملکاں تے پہ جاوے، یہ بھی ہر ملک دی ضرورت بھی ہے، اہم گل بھی ہے۔ ہر آنے والا لیڈر کہندا ہے میرا روب دوسرے لیڈراں تے پہ جاوے، میرا حکمران میں بن گیا میرا روب میرا دبدبہ ہوئے۔ تیسری ضرورت ہے وہ کہندے میرے آن نال میرے ملک دی معیشت بحال ہو جائے، معیشت بحال ہو جائے، خوشحالی آ جائے، فراوانی آ جائے، تنگ دستی ختم ہو جائے، غربت ختم ہو جائے، افلاس ختم ہو جائے، ہر طرف جناب عالی خوشحالی آ جائے۔ یہ تین چیزیں ہر ملک دی ضرورت، ہر ملک اس ہر آن والا حکمران کوشش کردا ہے کہ میں انہاں تین چیزاں دے اتے قابو پا لواں، میں تین چیزاں دے اتے کنٹرول کر لواں۔ جیڑا بندہ انہاں تین چیزاں تے کنٹرول کر جاندا ہے او دے ورگا لیڈر کوئی نہیں، او دے ورگا حکمران کوئی نہیں کہ امن بھی قائم کر دے، روب دبدبہ بھی او دا پیدا ہو جاوے، اور نمبر 3 کی معیشت بھی ملک دی بحال ہو جائے، کوئی ملک اندر غریب نہ رہے۔ میرے بھائیو دوستو بزرگو، یہ تین چیزاں آن گیاں کدوں؟ یہ تین چیزاں نظام مصطفیٰ چو مل دیاں، تین چیزاں میرے نبی نے دسیاں، صحابہ اکرام نے نافذ کر کے دکھا دیتا۔
وہ लोग کہ जेड़े जनाब अली बकरियां चराउण वाले, उन्होंने बकरियां नहीं चराउणियां आउंदियां सी, उन्होंने इन्हां 3 चीज़ों के उत्ते निज़ाम नबी का नाफज किया ते नबी दे निज़ाम नाफज करके उन्हें इन्हां 3 चीज़ों के उत्ते अबूर हासिल किया, अमन भी कायम करके दिखाया। फिर रौब दबदबा भी उन्हां दा कि पैरों च जुत्ती कोई नहीं, जनाब अली पहनने वास्ते लिबास कोई नहीं, ते जंग अलूद हथ विच तलवार हुंदी सी ते कुफर थरथराउंदा सी, कुफर कंबदा सी। और तीसरी चीज़ मईशत भी बहाल की थी। बुखारी शरीफ की हदीस है, हज़रत अदी बिन हातम ताई रज़ी अल्लाह तआला अन्हु, हातम ताई का पुत्र है, नाम अदी है। ये तकरीबन 8 हिजरी 9 हिजरी तो बाद मुसलमान होए अदी बिन हातम ताई। बुखारी शरीफ के अंदर पैगंबर की हदीस ये नकल करते हैं। अदी बिन हातम ताई का बेटा है, पुराना बाबा। जिस टाइम मुसलमान होए ने अदी बिन हातम ताई, उस टाइम इन्हां दी उम्र 150 साल तो ज़्यादा। पुराना बाबा अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम की महफिल च आके बैठा, फरमाया कि मैं अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को बैठा होया तो अचानक ना एक आदमी आया। उस आदमी ने आके फरमाया या रसूल अल्लाह, फरमाया जी, फरमाया या रसूल अल्लाह गुरबत बड़ी है, अफलास बड़ी है, तंग दस्ती बड़ी। आका बड़े कहत आ गया, बड़े हालात तंग हो गए। अल्लाह के नबी ने गल सुनी तो कोई जवाब न दिता, खामोश हो गए। वो आदमी बैठ गया। हले इतनी गल हुई है तो दूसरा आदमी खड़ा हो गया, या रसूल अल्लाह, फरमाया जी, फरमाया या रसूल अल्लाह पता नहीं की गल है, साढ़े इलाके चोरियां बड़ियां शुरू हो गई, तंग दस्ती या रसूल अल्लाह, डाके शुरू हो गए, चोरियां शुरू हो गई, हर तरफ एक डर खौफ दा हालत है। फरमाया अल्लाह के नबी ने ओदी गल दा भी जवाब नहीं दिता, खामोश हो गए। थोड़ी देर तो बाद ना अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज करके सिर मुबारक उठाया तो उठा के फरमाया अदी, मैनू मुखातब किया, मुखातब करके फरमाया अदी जी या रसूल अल्लाह, फरमाया अदी अगर अल्लाह तेन उम्र दिती, इन्हें अपनी सर दी अखां नाल देखेगा, फरमाया इन्हें सर दी अखां नाल देखेगा हीरा मकाम तो। हीरा मकाम जानदा? मैंने कहा या रसूल अल्लाह नहीं सुनिया नाम, जानदा नहीं। हीरा कूफे का शहर है। फरमाया उस कूफे के शहर हीरा मकाम तो एक औरत जेवर नाल रास्ता हो गए, पूरे आबो ताब नाल साजो समान नाल लदी हुई हीरा मकाम तो चलेगी ते बैतुल्ला जाके हज उमरा करके अकेली वापस जाएगी। पूरे रास्ते अंदर अल्लाह की जात तो इलावा उहदे दिल विच किसी का डर खौफ नहीं होएगा। फरमाया मैं इतनी गल अल्लाह के नबी की सुनी ना, तो गल तो सुन ली, नबी का हुक्म सी, लेकिन मेरे दिल विच ना विश्वास पैदा हो गया। इंज दिल विच मेरे अजीब अजीब हालत पैदा, कैफियत पैदा हो गई। मैं सोचन लग पिया भी हीरा मकाम सैकड़ों मील दूर, उतों कली औरत चले बैतुल्ला विच आवे, रास्ते विच साडा कबीला 30 कबीला, हातम ताई, इस ताई कहा जाता है, कबीले का नाम है 30 कबीला। रास्ते विच साडा 30 कबीला आउंदा है, उहदे डाकुआं नूं मैं जानदा है, उत्थे दे मैं चोरां लुटेरियां नूं जानदा है, वो तो उत्थों परिंदा ना गुजरन देन, ये औरत उत्थों किवें गुजर के आ जाएगी। खैर नबी की गल सी, मैं अगे सी नहीं की, गल नहीं की, खामोश हो गया। मैं खामोश हुआ तो अल्लाह के नबी ने दूसरी गल कर दी। हज़रत अलैहिस्सलाम ने फरमाया अदी अगर अल्लाह ने तेनों और ज्यादा उम्र दी, कोई थोड़ी जी उम्र ज्यादा दी तो अपने सिर की अखां नाल देखेगा। फरमाया कि अपने सिर की अखां नाल देखेगा कि किसरा फतह होएगा ते किसरा दे खजाने मदीने में आके तकसीम होणगे। फरमाया पहली गल तो मैं चुप कर गया, लेकिन अगली गल तो मेरे को चुप रहा नहीं गया। उस टाइम की सुपर पावर कैसर किसरा, कैसर रोम के बादशाह को कहा जाता सी, किसरा ईरान के बादशाह को कहा जाता सी, दोवें उस टाइम की सुपर पावर ताकत। मैं कहा यार रसूलल्लाह किस किसरा की गल करते हो? मैं कहा शायद कोई होर किसरा होएगा। मैं कहा यार रसूलल्लाह किसरा बिन हुरमुज, यार रसूलल्लाह किसरा बिन हुरमुज की गल करते हो? हजूर ने फरमाया नाम, हाँ वही किसरा बिन हुरमुज, सुपर पावर, वो फतह होएगा, वो खजाने आके मदीने तकसीम होंगे। मैं चुप कर गया, लेकिन मेरे दिल में अजीब कि किवें होएगा, ये लोग करनगे जिन्हां कोल पैरां 'च जुत्ती कोई नहीं, जनाबे अली पहनण वास्ते लिबास कोई नहीं, जंग लूट तलवारां इन्हां दियां, खान इन्हां कोल कुछ नहीं, ये किसरा नूं फतह करनगे?
میں اتنی گل اجے سوچدا ہی بیٹھا تے اللہ دے نبی نے تیسری گل کر دیتی. حضور نے فرمایا حاجی اگر اللہ تینوں اور عمر دیتی, تھوڑی جی عمر زیادہ دیتی, فرمایا اپنے سر دی اکھاں نال دیکھے گا. فرمایا ایک بندہ پورا صبح نو نکلے گا ہاتھ وچ زکات لے کے, صدقات لے کے, خیرات لے کے, اپنا مال لے کے نکلے گا, شام تک چکر لاؤندا رہے گا, او دے کولوں زکات لین والا کوئی نہیں ہوئے گا, صدقہ لین والا کوئی نہیں ہوئے گا, او دے کول کوئی بندہ لین واسطے لین والا کوئی نہیں ہوگا. میں حیران کہ او بندہ آیا بیٹھا بھی قحط پہ گیا, غربت بڑی ہے, آیا بیٹھا بھی ڈاکے بڑے نے, اللہ دے نبی گلاں کیویں دیاں کردے پے نے. فرمایا خیر اللہ دے نبی دا حکم سی نا تے میں خاموش ہو کے وہ گلاں محفوظ کر لیاں. اللہ دے نبی دا دنیا تو انتقال ہو گیا, سیدنا صدیق اکبر دا انتقال ہو گیا. فرمایا ابھی کہندے میں اس سے گلاں دے انتظار وچ, فرمایا میں مطمئن بھی سی مینوں اتنی دیر تک موت بھی نہیں ہونی جتنی دیر تک میں ویکھ نہ لیا, کیونکہ اللہ دے نبی نے کیا سی ادھی اگر تینوں اللہ عمر دتی ان اپنی اکھاں نال ویکھے گا, میرے نبی دی گل تے جھوٹی نہیں ہو سکتی. فرمایا پھر فاروق اعظم جدن خلیفہ بنے نا تے سیدنا فاروق اعظم خلیفہ بنے تے میں انج کر کے امیر المومنین عمر فاروق دے کان نال لگیا تے میں کان نال لگ کے فرمایا امیر المومنین انج کر کے ایک موقع دے اوتے اللہ دے نبی نے میرے نال آ گلاں کیتیاں سی. حضور نے فرمایا سی ہیرا مقام تو عورت چلے گی, او جناب علی بیت اللہ وچ آئے گی, انج کر کے کسرا فتح ہوئے گا. پھر اللہ دے نبی نے کہا سی لوگ کی زکات لے کے کھلوتے ہون گے, لین والا کوئی نہیں ہوئے گا. یہ تین گلاں مینوں اللہ دے نبی نے کیتیاں سی, لیکن وہ گلاں ہلے پوریاں نہیں ہوئیاں. جدوں اتنی گل فاروق اعظم نے سنی نا تے سیدنا فاروق اعظم نے فرمایا اگر یہ گلاں اللہ دے نبی نے کیتیاں تینوں, اگر یہ میرے نبی دی زبان سے جملے نکلے نے, فرمایا پھر عمر تیرے نال وعدہ کر دے, عمر تیرے نال وعدہ کر دے اتنی دیر تک میں اسرائیل اپنے جسم وچوں روح نہیں کڈن دواں گا جتنی دیر تک میں پیغمبر دی تین گلاں نو ثابت نہ کر کے دکھا دواں. جتنی دیر تک اے تین گلاں تین کام میں دنیا تے نافذ نہ کر دواں اتنی دیر تک میں اسرائیل اپنے جسم وچوں روح کڈن دواں گا. بڑی وڈی گل کر دیتی ہے تے بڑے وڈے بندے گل کر دیتی ہے. ساڈے ورگا بندہ تے گل کرن لگے بھی 100 بار سوچے گا, گل کر سکدا ہی نہیں. او گل بندہ کردا پیا. اے عمر گل کیتی ہے, بڑی وڈی گل کیتی ہے, میں کہ بڑے بڑے بندے گل کیتی ہے. اس عمر گل کیتی ہے, او بندہ کر سکدا ہے, او بندہ گل کر سکدا ہے جیڑا بابانگے دوہلے گل کیا کردا سی. حضرت عمر آ کے منبر تے بیٹھ کے کیا کردے سی, فرمایا جس دن تو میں نے اللہ دے نبی دا کلمہ پڑھے, فرمایا عمر منبر تے بیٹھ کے دعوے نال گل کر دے, میں کھبی سائیڈ تے بیٹھن والے فرشتے نو قلم چکن دی زحمت ہی نہیں دیتی. کھبی سائیڈ تے فرشتہ بیٹھے گناہ لکھن والا, فرمایا جدن دا میں کلمہ پڑھے نبی دا, فرمایا اس دن تو لے کے آج تک اس سائیڈ والے فرشتے نو میں قلم چکن دی زحمت نہیں دیتی. یہ گل عمر کر سکدا, یہ عمر گل کر سکدا. ہاں ہاں میاں وہ بندہ گل کر سکدا ہے. کیڑا بندہ یمن چ عورت آئی ہے تے فاروق اعظم دے گھر اندر, سیدنا فاروق اعظم دے گھر اندر یمن چ عورت آئی, آ کے دروازہ کھٹکایا. حضرت عمر دی اہلیہ حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہا انہوں نے دروازہ کھولیا. ام کلثوم نے دروازہ کھولیا. اے ام کلثوم کون ہے؟ اے علی دی بیٹی ہے, سیدہ فاطمہ دی بیٹی ہے. تے بیوی کے دیئے, بولو بیوی کے دیئے, بیٹی کے دیئے, بیٹی علی دیئے, بیوی کے دیئے, بیوی عمر دیئے, بیٹی علی دیئے. کمال عجیب, اللہ نے ایسا نقشہ پیار محبت بنایا سینہ لوگاں وچ. عمر دی دی نبی دے گھر, نبی دی دی علی دے گھر, علی دی دی عمر دے گھر. عجیب انہاں دا آپس پیارے. فاروق اعظم دے گھر علی دی بیٹی ام کلثوم جناب علی, انہاں دے حضرت عمر دے انہاں وچوں 2 بیٹے بھی پیدا ہوئے, ایک بیٹا ایک بیٹی, وہ بھی پیدا ہوئے نے. ام کلثوم دروازہ کھولیا, یمن چ عورت اندر آ گئی.
فرمایا امیر المومنین نے ملنا چاہتی ہیں. فرمایا بیٹھ جا. امیر المومنین باہر گئے نے, آ رہے نے واپس, پھر مل لینا. سیدہ ام کلثوم نے انج کر کے اندروں چٹائی لے کے آئیاں, چٹائی بچھا دیتی. فرمایا اتنے بیٹھ جا. عورت چٹائی تے بیٹھی نہ, انج کر کے تھلے جدوں ہاتھ لگیا بیٹھی تے تھلو چٹائی گلی نظر آئی. چٹائی گلی سی, اور جلدی جلدی اٹھ کے نا چٹائی کٹھی کر کے تھلے بیٹھن لگی. ام کلثوم, سیدہ ام کلثوم فرمایا انہیں سمجھا کہ شاید کسی بچے پیشاب نہ کیتا ہوئے, چٹائی گلی ہے. سیدہ ام کلثوم نے فرمایا کہ آؤ نالی میری بہن, چٹائی دے نہ سمجھی کسی بچے پیشاب کیتا, بیٹھ جا بے فکر ہو کے. فرمایا چٹائی تے کسی بچے پیشاب نہیں کیتا, تہجد دے وقت عمر نے اکھاں چ جڑا پانی کڈیا اس نہ گلی ہوئی ہے. اے عمر دے رون نال اکھاں چ پانی نکل کے چٹائی گلی ہوئی ہے. او عمر گل کر سکدا ہے, ادھی گواہ ہو جا, جتنی دیر تک میں نبی دیاں 3 گلاں نافذ نہ کر دواں, میں اپنے جسم وچوں اسرائیل نو روح کڈن دواں گا نہیں کڈن دواں گا. اے عمر گل کر سکدا ہے. اس عمر دی گواہی کون دیندی ہے؟ ام کلثوم. کون جی؟ علی دی بیٹی گواہی پہ دیندی ہے. بندہ سارے دا پیر بن سکتا ہے, تے گھر والی دا پیر بننا بڑا اوکھا ہے. گھر والی دا پیر نہیں بن دے. جے دوسرے لفظاں وچ ہر بندہ ہر کسی نو پیر من سکتا ہے, گھر والی بندے نو پیر من دی نہیں سمجھ آئی گل دی. میں دوسرے لفظاں وچ کہنا, بندہ ہر جگہ تے وڈا بن سکتا ہے, گھر والی دے سامنے وڈا بننا بڑا اوکھا. اے ام کلثوم گل کر دی پئی ہے. فرمایا کہ بیٹھ جا میری بہن, ایک چٹائی کسی بچے نے پیشاب نہ گلی نہیں ہوئی. اے راتی عمر دے رون دی وجہ تو چٹائی گلی ہوئی ہے. اے عمر وہ گل کردا پیا, بڑے لوگ سن میرے بھائیو دوستو. عدی بن حاتم تائی کہندے پھر وہ واقعہ آیا. فرمایا اور رونما ہویا. میں گل کر رہا کہ 3 چیزاں ریاست, ہر ریاست دی ضرورت ہے, ہر ملک دی ضرورت ہے. پہلے نمبر تے سی امن. پہلے نمبر تے کی سی امن, کے ملک چ امن پیدا ہو جائے. اس امن دے اتے عدی بن حاتم تائی کہندے فرمایا سیدنا فاروق اعظم دا دور خلافت ہے. ہیرا مقام وچوں عورت چلی ہے, زیور نال راستہ, زیب تن ساز و سامان لدی ہوئی, بیت اللہ دا طواف کر کے جان لگی. صبح تہجد دا ٹائم تے پہاڑاں دے وچ حضرت عمر سیر کردے پے نے. حضرت عمر نے انج کر کے اودا نا مہار پکڑی اس عورت دی. اس آکھیا میرے لگام نو, میری سواری نو پکڑن والا کون ہے؟ عمر نے فرمایا میری بہن تیری عزت دا محافظ عمر بن خطاب ہے. فرمایا کون ہے, کدوں آئی ہیں, اکیلی کدھر جا رہی ہیں؟ فرمایا میں ہیرا مقام تو چلی سی, طواف کیتے بیت اللہ دا, حج کیتے, ہن واپس جا رہی. فرمایا نال؟ فرمایا کوئی نہیں, تلے تنہا اکیلی. فرمایا راستے وچ کسی نے کوئی چھیڑ چھاڑ کی تھی, کوئی لٹ مار کی تھی؟ فرمایا عمر پورے راستے اندر اکیلی آئی ہے, اکیلی واپس جاواں گی, اللہ تو علاوہ میرے دل وچ کسے دا ڈر کوئی نہیں, میرے نال کسی نے اکھ اٹھا کے بھی نہیں دیکھیا. حضرت عمر سجدے گئے. فرمایا اللہ تیرا شکر ہے, پیغمبر دی ایک گل تو سچی کر دیتی ہے دنیا تے. ہیرا مقام تو میرے نبی نے کیا سی چلے گی. عدی بن حاتم تائی کہندے نے حضرت عمر نے آ کے من دسیا. فرمایا عدی مبارک ہوئے, میرے نبی دی زبان تو جڑا ایک جملہ نکلیا سی نا وہ پورا ہو گیا. عدی بن حاتم تائی کہندے میں بڑا پریشان بھی کیویں ہو سکدا, میری قوم قبیلے دے ڈاکو سردار لٹیرے ہو کی دے گئے. فرمایا پھر اس قافلے دو بعد قافلہ آیا, اس قافلے دے اندر میری قوم دا, قوم تی دا سب تو بڑا ڈاکو ابو رافع. فرمایا ابو رافع بن عمیرہ تی اے مسلمان ہو کے کلمہ پڑھ کے حضور دا غلام بن گیا. ابو رافع نے کلمہ پڑھ لیا, کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. پھر جتنے بھی یہ متحد سردار سی ڈاکوؤں دا, فرمایا جتنے بھی متحد ڈاکے ڈالن آئے سی سارے نے محمد دا کلمہ پڑھا کے مسلمان کر دیتا. فرمایا مسلمان ہو گئے. یہی ابو رافع جہاں ڈاکوؤں دا سردار سی ابو رافع. فرمایا کہ فاروق اعظم دے دور اندر ابو رافع ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ عراق دے اندر لڑائی کر دے پہ نے دشمن المقابلہ. دوسرا شام دا علاقہ ہے, عراق ہے. عراق اندر ابو عبیدہ بن جراح, شام اندر خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ لشکر دی کمان کر دے پہ نے.
ابو عبیدہ دے سامنے جڑا لشکر ہے وہ بڑا طاقتور مضبوط لشکر ہے، یرموک دا مقام ہے۔ حضرت ابو عبیدہ نے خط لکھیا خالد بن ولید نو، اپنی جنگ ایک دفعہ روک کے اپنے لشکر نو میری طرف لے آؤ، میرے کو آ جاؤ، دشمن بڑی طاقت دے اندر آ کے مقابلہ کریے۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ کو رکا پہنچیا، ہر خالد بن ولید نے جنگ روکی، جنگ روک کے مشورہ کیتا ہے کہ جانے عراق دی طرف جانا ہے، عراق دی طرف جائیے، ایک راستہ جاندہ ہے یا صاف ستھرا مین روڈ جاندہ ہے، اگر اس طرف دی جائیے تو 21 دن دا راستہ، اگر جناب علی جنگل دے وچوں دی ہو کے جائیے پھر 7 دن دا راستہ، ہن جنگل دے وچوں جائیے یا صاف راستہ تھا نہیں جائیے۔ جدے مشورہ کیتا تے اے پایا ہے کہ مسلمان مشکل حالات وچ نے 21 دن دی بجائے 7 دن والے راستے نے اختیار کیتا جائے، جنگل دے وچوں نہیں جایا جائے، جنگل دا راستہ خطرناک راستہ۔ فرمایا کوئی مسئلہ نہیں، دعا ماں دا اہتمام کرو، اس راستے جائیں گے جنگل دی طرف۔ جنگل دے وچوں راستہ شروع کیتا، جنگل دے درمیان سے گئے تے جا کے نہ تے پانی ختم ہو گیا، کیونکہ اتنے پانی سٹاک تھا اس ٹائم نہیں سی کر دے، مشکیزیں ہوں سی، مشکیزیں جو پانی ختم ہو گیا، جنگل دا درمیان ہے، ارد گرد پانی کوئی نہیں، پانی ختم ہو گیا۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ کو لشکر دے لوگ آئے، فرمایا امیر المومنین پانی ختم ہو گیا۔ حضرت خالد بن ولید نے انج کر کے لشکر دی طرف دیکھیا، ابو رافع یہ ڈاکوؤں دا سردار سی، ابو رافع سامنے بیٹھا۔ حضرت خالد بن ولید نے فرمایا گھبراؤن دی ضرورت نہیں، ساڈے کول ساڈے لشکر دے وچ اس طرح دے لوگ موجود نے جڑے اگر قسم کھا لین رب انہاں دی قسم نو جھوٹی نہیں ہون دیندا، جو زبان چو کرن۔ فرمایا اللہ پوری کردہ، درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، آنکھوں کو روشن کر دیا، دل کو بینا کر دیا، خود نہ تھے جو راہ پر اوروں کی ہادی بن گئے، ارے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا۔ درفشانی دور کہندے نے فارسی دا شیرے، دور کہندے نے موتی نو، فشانی دا مانے جڑنا، درفشانی نے تیرے، دور مانا موتی، فشانی جڑنا، تیری تو مراد زبان حضور دی کہ تیری زبان تو نکلنے والے جملے، تیری زبان تو نکلنے والے موتی، درفشانی نے تیری آقا جڑی زبان تیری جو جملے نکلے نے او موتی بنے نے، انہاں جملیاں نے کمال کی کیتا ہے کہ درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا، آنکھوں کو روشن کر دیا، دل کو بینا کر دیا، خود نہ تھے جو راہ پر، ارے اوروں کے عادی بن گئے، کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ ابو رافع خوابی وہی فرمایا ابو رافع قریبا، حضرت ابو رافع دی اکھاں درد کر دیا پئیاں، کوئی بیماری اکھاں دے وچ، اکھاں کھل دیا نہیں پئیاں، اکھاں باندے۔ خوابی وہی فرمایا ابو رافع ادھر آ، صحابہ اٹھا کے حضرت خالد بن ولید دے کول لے کے آئے، فرمایا ابو رافع پانی ختم ہو گیا، جنگل دا راستے پانی کوئی نہیں۔ ابو رافع نے فرمایا خالد کس جگہ تے کھڑے نے، اس جگہ دا میں نے نقشہ بیان کر، اکھاں نہیں کھل دیاں پئیاں درد دے، فرمایا جگہ دا نقشہ بیان کر۔ حضرت خالد بن ولید نے دیکھ کے فرمایا ادھر ریت دا ٹیلہ ہے، اے فلاں نشانی فلاں جگہ ہے فلاں جگہ۔ ابو رافع نے سوچ بچار دعا فرمایا خالد ادھر دیکھ کھبی سائڈ تک تنو کوئی جاڑی نظر آ رہی ہے؟ فرمایا نظر آ رہی ہے۔ فرمایا میں نے اوتھے لے چلو۔ خالد بن ولید نے ہاتھ پڑھیا، اس جاڑی کو لے گئے، فرمایا 2 قدم اگے چلو، اگے چلے۔ حضرت ابو رافع نے فرمایا خالد صحابہ نو کس جگہ تو زمین کھودو، صحابہ نے زمین کھودنی شروع کی تھی، تھوڑی جی زمین کھودی تھلو پانی دا چشمہ آ گیا، پانی دا چشمہ، فرمایا پیو پانی، پلاؤ لشکر نو، پانی پیتا خود بھی، لشکر نے پانی پیتا۔ خالد بن ولید نے فرمایا ابو رافع تینوں کی میں پتہ ہی تھے پانی ہے؟ فرمایا خالد اے تا اللہ دے نبی دے قدمہ چاہان دی برکت ہے، میں اس راستے سے گزر گیا، ساری زندگی ڈاکے ڈالے نے، انہاں جنگلوں دے چپے چپے نو میں جاندا، انہاں جنگلوں میں زندگی گزاری ہے،
چپے چپے نو جاندا اسی اپنی ہر چیز دا انتظام کرتے سی پانی اتوں ملے گا خوراک اتوں ملے گی فرمایا بے خالد یہ تو ہن حضور دے قدمہ جاؤن دی برکت ہے اج لاب علی جو زبان جو تو میرے بارے جملہ کیا ہے کہ میں جیڑی گل کراں اللہ پوری کر دے اچ میرا کمال کوئی نہیں جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا آقا تو نے خرید کر انمول کر دیا ہے ابو رافع میں کیا امن چاہتے ہو فرمایا کہ پھر خالد بن ولید اگے پہنچے گل کرنا مقصد کہ ہیرا مقام تو چلی عورت بیت اللہ چاہی پورے راستے اللہ تو علاوہ کسے دا ڈر کوئی نہیں بخاری شریف اندر حدیث موجود ہے حضور علیہ السلام نے فرمایا خباب حضرت خباب نے مخاطب کیتا فرمایا خباب جی یا رسول اللہ فرمایا خباب ایک وقت ایسا آئے گا جی یا رسول اللہ فرمایا خباب ایک وقت ایسا آئے گا کہ صنعاء مقام تو لشکر جائے گا حضرت الموت تک جائے گا حضرت الموت بھی جگہ دا نام ہے صنعاء بھی جگہ دا نام ہے فرمایا ایک تو لشکر چلے گا حضرت موت تک جائے گا پورے لشکر دے سفر دے اندر فرمایا پورے لشکر دے کسے بندے نو بھی اپنی کسے بکری دے بارے بھی ایک خوف نہیں ہوئے گا کہ انہوں بیڑیا نہ کھا جاوے اتنا امن قائم ہو جائے گا کسے بیڑیا دا بھی خوف نہیں ہوئے گا خباب نو فرما رہے نے اللہ دے نبی پھر حضرت خباب فرماؤں دے نے میں اپنی اکھاں نال دیکھیا حضرت موسیٰ بن ایمن رضی اللہ تعالیٰ عنہ وہ فرماؤں دے نے کہ میں بکریاں چرا رہا ایک آدمی دیا پھر میں بکریاں چرا رہا 29 مہینے بکریاں چرائیاں کتنی مہینے 29 مہینے بکریاں چرائیاں فرمایا جنگل دے اندر جا کے بکریاں چروندہ سی فرمایا بکریاں چر دیاں سی میں بیٹھ کے عبادت کردہ سی میں نو کدی بھی خوف نہیں آیا 29 مہینیاں کسی کسے بیڑیے نے میری کسی ایک بکری دے اتے بھی حملہ نہیں کیتا فرمایا میں رات مجھے دو بکریاں دا ریوڑ فرمایا کہ اپنے ریوڑ کھانے وچ اتے بند کردہ سی بند کر کے واپس چلا جاندہ سی صبح نو جدو آ کے میں وہ دروازہ کھول دا سی بکریاں نکل دیا سی انہاں بکریاں بچ بیڑیے بھی نکل دے سی پوری رات بیڑیے بکریاں نال گزار دے سی لیکن کسے بیڑیے دی جرت نہیں سی کسے بکریے نو خراش بھی آ جاوے ساری رات بیڑیے حفاظت کر دے سی میرے بھائیو اس ملک دی میں گل کر رہا کہ ہر ملک دی 3 چیزاں ہر ریاست دی ضرورت ہے نمبر 1 ہر حکمران کے اندر امن قائم ہو جائے نمبر 2 بس نمبر 2 گل جی نمبر 2 معیشت ساڈی بحال ہو جائے نمبر 3 رو پیدا ہو جائے نمبر 3 ہر ریاست کی ضرورت ہے کہ ساڑھے ملک دا رو پیدا ہو جائے دوسرے ملکاں تے ہر ملک دی ریاست یہ 3 چیزاں نظام مصطفیٰ نال آن گیا پیغمبر دے نظام تو ہٹ کے ہو ہی نہیں سکتا 75 سال ہو گئے نے 75 سال جی آ گیا اے ملک نو ٹھیک کر دے گا آ گیا اے ٹھیک کر دے گا جی آ گیا اے ٹھیک کر دے گا 75 سال گزر گئے نے یہ ساڑھا جڑا نظریہ بن گیا ہے آ ملک نو ٹھیک کرے گا آ ٹھیک کرے گا اس نظریے دی وجہ تو ساڑھے اتے عذاب سلاب دی صورتاں بچارے نظریہ مسلمان دائیں ہونا چاہیے دا رب محمد دی قسمیں کوئی بڑا تو بڑا لیڈر اتنی دیر تک اس ملک نو ٹھیک نہیں کر سکتا جتنی دیر تک اس ملک دے اس دھرتی دے اتے نظام مصطفیٰ قائم نہ کر دیتا جائے اور اس نظام نو نافذ کر دیتا جائے اور ملک نو بچائے گا کون بولو آج کہنے جی ملک نو نون لیگ بچائے گی پی ٹی آئی بچائے گی جے یو آئی بچائے گی جناب علی پیپل پارٹی بچائے گی فلاں بچائے گی اس ملک نو کون بچائے گا بولو کون بچائے گا ملک نو اللہ بچائے گا اللہ تو علاوہ اس ملک نو کوئی نہیں بچا سکتا تیسری گل پہلی گل کہ امن قائم ہو جائے عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ 3 سال حکومت ہے 3 سال تو بھی کم عرصہ 99 وچ حکمران بنے نے 101 وچ انہاں دا انتقال ہو گیا
3 سال بھی پورے نہیں بنتے. عمر بن عبد العزیز کو ایک آدمی آئے, فرمایا عمر کی گل ہے, عجیب معاملہ سی ویکھدے پے ہیں. فرمایا کی ہویا؟ فرمایا تالاب دے اتے ایک پاسوں بکری آندی ہے, دوے پاسوں شیر آ جاندا, تیسرے پاسوں بیڑ آندی ہے, چوتھے پاسوں بیڑی آ جاندا. چوویں کٹھے ہو کے پانی پیندے نے, پانی پی کے اپنی اپنی راہ اختیار کرتے ہیں. نہ کبھی شیر بکری تے حملہ کیتا, نہ بیڑیے بیڑ تے حملہ کیتا. وجہ کی ہے؟ عمر 3 سال تو بھی کم عرصہ کی کیتا ہے نو کیڑا پڑھا دیتا ہے. عقل مند انسانوں نو پڑھایا جاندہ, جانوران تو نہیں پڑھایا جاندہ نا. فرما کی گل ہے, کی کیتا ہے عمر؟ عمر بن عبد العزیز دا جملہ سنو. حضرت عمر بن عبد العزیز فرمایا کوئی کام نہیں کیتا, کوئی کام نہیں کیتا. فرمایا نہیں کوئی تا کیتا ہے. عمر بن عبد العزیز فرمایا میں رب نال صلح کر لئیے, انہاں جانوراں نے اپنے نال صلح کر لئیے. تسی رب نال صلح کر لو, اس نال تعلق بنا لو. اے تھلے والا نظام اللہ خود و خود ٹھیک کر دے گا. اے تھلے والا نظام نو اللہ خود و خود اچھا کر دے گا. میرے بھائیو دوستو بزرگو, آج دی گفتگو اندر 3 چیزاں وچوں پہلی گل ہوئی ہے. میں کیا اگر چاہندے ہو ہر ملک دی ضرورت بھی ہے, ہر ریاست دی ضرورت بھی ہے کہ جناب علی 3 چیزاں ملک چ نافذ ہو جان. جڑا حکمران 3 چیزاں نافذ کر جاوے وہ بڑا بہت جناب علی بڑا لیڈر سمجھا جاندہ. نمبر 1 امن قائم کر دے, نمبر 2 معیشت بحال کر دے, خوشحالی لے آئے, نمبر 3 رو پیدا ہو جائے دوسرے ملکاں تے اس ملک دا. 3 چیزاں وچوں اج دی گفتگو اندر پہلی گفتگو عرض کی تھی کہ امن کس طرح پیدا ہوئے گا تھوڑے سامنے رکھے. انہاں لوگاں نے کائنات امن پیدا کیتے جنہاں نو باپ تھپڑ ماردا سی تے مار کے کہندا سی عمر تینوں بکریاں چراونیاں نہیں ہوندیاں. نظام مصطفیٰ قائم کیتے, پیغمبر دے قدماں وچ آئے. میرے بھائی آن دی پھر کی نتیجہ کی ملیا؟ اللہ دے نبی جی قدماں دی آن دی وجہ تو زمین تے حکمرانی کیتی, آسمان تے حکمرانی کیتی, دریا تے حکمرانی کیتی, پہاڑا تے حکمرانی کیتی, آگ ہوا تے حکمرانی کیتی. او لوگ جڑے جناب علی, او لوگ جڑے ایک دوسرے دی جان دے دشمن سی, او لوگ جڑے خود ہدایت دے طالب سی, ہدایت پلے کوئی نہیں سی. پھر انہوں نے کائنات کو ہدایت پہنچائیے. انہوں تک کہنے والے نے کیا ہے, درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا, آنکھوں کو روشن کر دیا, دل کو بینا کر دیا. خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے, ارے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا. باقی اگلی 2 باتیں, اس ملک کی معیشت بحال کیسے ہوگی, اور اس جناب علی اس ریاست کا رعب دبدبہ دوسرے ملکوں پہ کیسے ہوگا, اگلے جمعہ انشاءاللہ عرض کریں گے. اللہ مجھے آپ کو جناب علی امن کے لیے پیغمبر کے نظام کو نافذ کرنے کی توفیق عطا فرمائے.